محمد کمران تو سجدی پیس میرے یوٹیوب چینل فیس بک پیج دامانی شہزادہ دوستو آج ڈاکٹر صاحب موجود پین تے بھیڑاں کو ٹیکے می کے لیندے پین تے انہاں دے جیری سستی مستی اوندا جیرا ہے تے خاتمہ تھیندا پے انشاءاللہ تے تسا ویڈیو فل واچ کرنا ہے ویڈیو کافی دلچسپ تھی بنا لی پیش کرنے تو مزیدار ویڈیو اچھا سنگت آج یکم رمضان دا پہلا روزہ تے اللہ تعالی ہر مسلمان کو روزے رکھن دی توفیق عطا فرماوے آمین اچھا سنگت شروع پے ہن بھیڑاں دی پہرے جیری تے صفائی کرنے پے انہاں دا ڈاکٹر صاحب آکھے کہ انہاں دا نک شک جڑا ہے تے صاف کرو انہاں دی لماں جڑیاں تے بالکل پونچ دیو تے انہاں کو فریش کر دیو تے بعد ہی والا انہاں کو لینے ٹھیک ہے کیونکہ دھوڑ زیادہ ہوندی ہے تے انہاں کا دھوڑ دی وجہ تو انہاں دی ناساں جڑیاں تے فل بند تھیاں کھڑیاں تے انہاں دے جڑے تے صفائی کرو تے ہن شروع ودے انہاں دی صفائی کرنے صفائی کران دے بعد وادی تا کو لکشن ٹھیک ہے تے جوان وڈا زور لئی پین بھیڑاں کو صاف کران دے کیتے انہاں دے نک صاف کرنے پین تے بس ان قریب صاف تھی ونا لین واتی انہاں دے انشاءاللہ ٹھیک ہے شروع کرنے پین تے تساں ساری ویڈیو کو فل واچ کرنا ہے تے آج تو کو دیسی دمانی ماحول فل لکھنے ہے تے جڑے دوست سارے پیج تے نویں سارے پیج کو لائک فالو تے شیئر ضرور کرے سو یار سنگا چیک کرو آج بھیڑاں دی فل خاطر تواضع تھینی پئی کیونکہ انہاں دی صفائی ستھرائی تھینی پئی کیا بات ہے سنگا تو آج ویڈیو فل بنی نے اے دیکھو سائیں بس ٹیکے شروع تھی گئے سنگت ڈاکٹر صاحب ٹیکے ہی لیندے ودن تے نالی نال صفائی بھی شروع ہے تاکہ بس جلدی مک ونجن ٹیکے ہی مک ونجن تے انہاں دی صفائی بھی تھی ونجے تے نال تو کو جنا دیدا اس بوتل چاہیے ودا کہ انہاں کو بوتل کونی پھلیندا ودا اے رنگ لیندا ودا تاکہ اے رلن نہیں انہاں دا ہک ٹیکا تے پہلے لگا ہے تے بیے ہی لیندا ویندا تاکہ رلن نہیں رل گیا تے وقت کم خراب تھی ویسے ایویں تے پتہ لگدا ویندا کہ ای کو لگا ہے ٹیکا تے ای کو کونی لگا ہے جویں تساں دیکھدے پئے ہو کہ ڈاکٹر صاحب جیری بھیڑ کو ٹیکا لیندا ہے تا نال جڑا بوتل والا جوان ودا ہے ملک رضوان جویں ڈاکٹر صاحب ٹیکا لینن تے او نال رنگ دا جڑا ٹکا ہے تے او لا دیندے تاکہ بھیڑاں رلن نہیں کہ کیری کو ٹیکا لگے کیری کو نہیں لگا تے پہچان تھیندیاں دی صرف رنگ دی وجہ تو بہت سارا کام نہ آسان تھیا پے جویں ٹیکا لگدا ہے تے رنگ دا ٹیکا لگ ویندا پتہ لگ ویندا کہ ای کو لگا کھڑا ہے یا ای کو نہیں لگا کھڑا اے جگاڑی اصلی پائے سنگت بھیڑاں چیک کرو اے دمان یا بھیڑاں نے رلیاں یا بھیڑاں اگر اے نہر دی ہونیاں تے بہت ہی موٹیاں تازیاں ہووینا تے بہت وی آئی پی انداز دے نال ہووینا کیونکہ نہر تو ہر چیز عام طرح میں نا سنگت ہن لازا بالا نہ گپ شپ رہنے ایک ٹیکل اونچا سکول تو نہیں ویندا کداں گئے ہے نا ایک فرانے کو لوینے ہیں کیوں کہ تو شیطانیاں کرے نا تو شیطانیاں ہر ٹائم کرے نا تب ہکو ٹیکا لوینے ہیں ٹھیک ہے نا ہکو ہوئے پیا لوے سا ایک ہاں سنگا چکاٹ بکاٹ آندا ہے پتہ نہیں کہ چکر تھی گئے بکریاں کو جیویں بھی ٹیکے لگے نا بکریاں نے تو چیکنا شروع کر رہی تے باں لگی پئی کوئی سمجھ نہیں آندی کہ تھیندا پے بکریاں کو پتہ نہیں کہ ٹیکے دے کیا اثرات ان جیویں ٹیکا لگدا ہے بکری کو بکری تے باکھن کو بس نہیں کریندی چوی لگدی ہے تا فائنلی دنگا ٹیکے مکا چھوڑے سے بس ہن ڈاکٹر صاحب کو اجازت دیندے پے تا مل سو اگلی ویڈیو دے وچ دے درا سو دمانی شہزادہ دمان کرنگ اللہ